السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تھوڑی جی آواز کھولو۔ الحمد للہ الذی ہدانا لہذا ٹی والی کھولو، تھوڑا والیہ بریک، تھوڑی جی بریک کرو۔ وما كنا لنهتدي لولا أن هدانا الله وقل الحمد لله الذي لم يتخذ ولدا پھر کٹی گئی وَلَمْ يَكُنْ لَهُ شَرِيكٌ فِي الْمُلْكِ وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ من كان يريد العزة فلله العزة جميعا إليه يصعد
الکلمۃ الطیب والعمل الصالح یرفعہ والذین یمکرون السیئات لهم عذاب شدید ومکر اولئک هو یبور۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، ذکر و وظائف، تجلیات نظر و نیاز، یکتائی، تنہائی اور بادشاہی صرف اور صرف اللہ دی ذات اقدس و مقدس واسطے خاص۔ درود و سلام امام کائنات، فخر انسانیت، امام اعظم، قائد اعظم، رہبر اعظم جناب محمد الرسول اللہ علیہ تحیات و تسلیم دی ذات گرامی تے گوں گوں جی بند کرو، سیٹ کرو بھائی تسی واہ۔ حضرات، اس دنیا رنگ بو دے اندر ہر انسان چاہندا ہے میری عزت ہو جائے۔ ماسٹر تھوڑا کھولو مین۔ ہر انسان چاہندا ہے میری عزت کیتی جائے، اور اس عزت نو حاصل کرنے واسطے تین چیزاں ہوندیاں نے: عزت، مال اور اولاد۔ اور زندگی دے اندر رہندیا ہویا، ایام گزاردیا ہویا، کئی ویلے ایسے معاملات بن جاندے نے کہ عزت دی خاطر انسان مال قربان کر دیندا ہے، اولاد بھی داؤ تے لگا دیندا ہے، لیکن رب العالمین اعلان کر رہے نے انسان تو چاہنا تینوں عزت مل جائے، معاشرے دے اندر، قبیلے دے اندر، خاندان دے اندر، اور ہر انسان چاہندا ہے میں جیڑی بات کہواں، جس طرح کہواں، میری بات منوان پوری ہو جائے، میری بات دا احترام کیتا جائے، میری گل نو منیا جائے۔ اللہ فرماندے نے انسان
اپنے واسطے تے سب کچھ چاہنا ہے، ہر چیز چاہنا ہے، لیکن میں رب اعلان کر رہا ہوں، ٹھیک ہو گیا، میں رب ہون دے ناتے اعلان کر رہا، اللہ شکوہ کر رہے نے کدے نال؟ اپنے بندے نال، اور قرآن اس بات دا تذکرہ کر رہے ہے۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم وما قدر اللہ حق قدرہ۔ اللہ فرماندے نے دنیا والیو تساں نے میری قدر نہیں کیتی، جویں قدر کرن دا حق سی، تساں میرا احترام نہیں کیتا، جویں احترام کرن دا حق سی، تساں میری توقیر اویں نہیں کیتی، جویں توقیر کرن دا حق سی، تساں نے میریاں خصلتاں میرے وصف غیراں دے اندر پا دیتے۔ اللہ شکوہ کر رہے نے اپنے بندیاں نال، فرمایا کائنات دے لوگو میں رب اولاداں دین والا، تسی میرا وصف غیراں دے اندر پا دیتا، میں رزق دین والا میرا وصف غیراں دے اندر پا دیتا، میں رب بارشاں برسان والا میرا وصف غیراں دے اندر پا دیتا، میں آندیاں تے ہواواں چلان والا میرا وصف تساں غیراں دے اندر پا دیتا، میں عزتاں تے ذلتاں دین والا میرا وصف تساں غیراں دے اندر پا دیتا۔ حالانکہ اللہ فرماندے نے سب کچھ کرن والی میری ذات ہے، کدی ذات ہے؟ اللہ دی ذات ہے۔ فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ اللہ فرماندے نے میں کلا، میرا کوئی سانجی نہیں، میرا کوئی ساتھی نہیں، اور اللہ پاک نے اس بات کا تذکرہ فرمایا قل هو اللہ احد۔ اللہ پاک نے احد دا لفظ بیان فرمایا، احد دا ثانی کوئی نہیں۔ حالانکہ عربی زبان دے اندر جدوں عربی گنتی بولی جائے گی اوتھے واحد دا لفظ آئے گا، واحد دے نال اسنان آئے گا، لیکن اللہ پاک نے اپنی ذات واسطے الفاظ بولے قل هو اللہ احد۔ اللہ پاک نے دسیا دنیا والے ہو میرا ساتھی کوئی نہیں، میرا سانجی کوئی نہیں، میرا شریک کوئی نہیں، سب کچھ میں کرن والا کلا اللہ ہی آئے۔ قل هو اللہ احد اللہ الصمد، میں صمد لم یلد ولم یولد، فرمایا میں کسے وچوں نہیں جنیا گیا ہے، نہ میرے وچوں کوئی پیدا ہویا ہے۔ میرے رب نے اس عقیدے دی بھی تردید کر دیتی جڑے لوگ آندے نے نور علی نور، اللہ اللہ رب العالمین فرماندے نے کائنات دے لوگو میری قدر کرو، میں میری توقیر کرو، جویں میری توقیر کرن دا حق سی اویں میری توقیر کیتی نہیں گئی ہے۔
ذات واحد عبادت کے لائق ہے، ذات واحد عبادت کے لائق، زباں اور دل کی شہادت کے لائق اسی کے ہے فرمان، اطاعت کے لائق اسی کی ہے سرکار، خدمت کے لائق لگاؤ تو لو اپنی اس سے لگاؤ، جھکاؤ تو سر اس کے آگے جھکاؤ، اور اسی پر ہمیشہ بھروسہ کرو تم، اسی کی طلب میں مرو گر مرو تم، اسی کے غضب سے ڈرو گر ڈرو تم، مبرہ ہے شرکت سے اس کی خدائی، نہیں اس کے آگے کسی کو بڑائی، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ اللہ اعلان کر رہے نے دنیا والے ہوئے میں کلا اللہ ہی آئے، جویں میری عزت توقیر کرم دا حق سی ہوئے تسی توقیر نہیں کیتی، اپنی عزت دا تانوں بڑا فکر ہے، اپنی توقیر دا تانوں بڑا فکر ہے، معاشرے دے اندر میری عزت بن جائے، معاشرے دے اندر میری توقیر کیتی جائے، جویں میں چاہنا وا اوویں ہو جائے۔ اللہ فرماندے نے اس طرح نہیں ہو سکدا، عزتاں دا مالک میں رب کون ہے؟ فرمایا اللہ دی ذات عزتاں دی مالک ہے، فرمایا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر۔ اللہ فرما رہے ہیں عزتاں دا مالک میں آئے، عزتاں میں عطا کرنا وائے، فرمایا عزتاں دا مالک میں رب العالمین آئے، جنوں چاہواں عزتاں دے دے وائے، جنوں چاہواں ذلتاں دے دے وائے، اللہ لیکن اساں نے عزتاں حاصل کرن واسطے، اساں نے توقیر حاصل کرن واسطے اپنے خیالات و تصورات دے ذریعے، اپنی سوچ دے ذریعے اساں رستے گامزن کر لے، رستے بنا لے۔ اللہ اعلان کر رہے نے فرمایا میرے رستے تو علاوہ تانوں کوئی عزت دے سکدا، تانوں کوئی عزت عطا نہیں کر سکدا ہے، توقیراں نہیں عطا کر سکدا ہے۔ فرمایا للذین یتخذون الکافرین اولیاء من دون المؤمنین۔
رب العالمین فرما رہے نے او لوگ جنہاں نے کافرانو دوستی جنہاں نال پکڑ لئی دوست بنا لیا کافرانو اور فرمایا اس واسطے مومنانو چھڈ کے مسلمانانو چھڈ کے غیرانو اپنا یار بنا لیا دوستیاں قائم کر لیاں کس واسطے فرمایا ایاب تغونا اس واسطے کہ جناب سانو عزت لب جائے عزت مل جائے اللہ میرے معزز سامعین اپنے معاشرے دے اندر نظراں دوڑا لو ہر دوسرے بندے دی خواہش ہے میری جناب فلاں نال یاری لگ جائے فلاں نال دوستی قائم ہو جائے فلاں نال میرے تعلق بن جان میری عزت بن جائے گی جناب اللہ کے دے جناب چیئرمین نال میری سلام بن جائے عزت بن جائے گی ایم پی ایم این نال سلام دعا ہو جائے عزت بن جائے گی کسے جناب سرکاری افسر دے نال تعلق بن جائے عزت بن جائے گی اللہ فرماندے نے ایبتغون عندہم ایبتغون عندہم العزت فللہ العزت جمیعا فرمایا عزت تلاش کرنا چاہندے ہو توقیر اپنی جناب اے تلاش کرنا چاہندے ہو اللہ فرماندے نے عزتاں دا مالک میں آئے ساری دی ساری عزت شان و شوکت میرے کول ہے اللہ لوگ سمجھدے نے مال دے اندر عزت ہے کوٹھیاں دے اندر عزت ہے نوکراں چاکراں دے اندر عزت ہے کرسی دے اندر عزت ہے وزارت دے اندر عزت ہے اللہ فرماندے نے نا اینا اندر کوئی عزت نہیں ایبتغون فضلا ایبتغون عندہم العزت فللہ العزت جمیعا آپ ویندے ہو نا جڑے کرسیاں تے بیٹھے نے وزارتاں دے بیٹھے نے جدو کوئی بندہ انہاں دا نام لیندا ہے تے فوراً دوسرا بندہ اون دی سوچ چلی جاندی ہے تے فلاں ہے اے تے فلاں ہے فلاں ہے لیکن جنوں عزتاں تے شان و شوکت میرا رب عطا کرے اوتھے زباناں گنگ ہو جاندیاں نے زباناں بند ہو جاندیاں نے کیونکہ عزتاں دا مالک کون ہے اللہ مالک اللہ کوئی کسے دے ذلیل کرن تے ذلیل نہیں ہوندا کوئی کسے دے بے عزت کرن تے بے عزت نہیں ہوندا اللہ کیونکہ عزتاں دا مالک میرا رب ہے اللہ آؤ نا غزوہ تبوک جدو ہویا نا اس موقع تے عبداللہ بن ابی منافق نے مسلمانہ مومنہ صحابہ کرام دے بارے ایک بکواس کی تھی اور میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے بد زبانی کی تھی ایک کہن لگا سی مدینے جا کے نا اینا زلیلانو بے عزتانو تے اینا دے نبی نو مدینے ہو کٹ دینا ہے مدینے وچوں نکال دینا ہے اللہ اے بات سیدنا زید بن ارقم رضی اللہ تعالی عنہ نے سن لئی برداشت نہ ہوئی سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے اگے بات کر دیتی میرے پیارے عمر بن خطاب رضی اللہ تعالی یار یا تے بہ جو آرام نال تے یا چلے جاؤ تسی تے پارک وچ بڑے ہو مسجد وچ نہیں
سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کول چلے جاندے نے تے جا کے آندے نے حضور عبداللہ بن ابی منافق نے اے گل کیتی ہے۔ میرے محبوب علیہ السلام نے عبداللہ بن ابی نو بلایا تے آپ فرماندے نے ابی آ گل کیتی ہو، یہ اندر نال ایمان دے توبہ اللہ دی قسم حضور میں گل کر سکنا تواڈے بارے تے مومنین دے بارے میں گل کر سکنا میں نہیں کیتی تے میرے پیارے پیغمبر جناب محمد حالے وہی نہیں آئی چونکہ میرے محبوب دے علم دے اندر ہی نہیں انہیں گل کیتی ہے۔ آپ نے پوچھیا تے قسم چک گیا، آپ نے یقین کر لیا بھی ایک قسم چک گیا تے سیدنا زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ پریشان ہو جاندے نے تے دل دے اندر دعا کر دینے اللہ میں تے پھر اس معاملے دے اندر پیارے پیغمبر دے سامنے جھوٹا ہو گیا کیونکہ میں اپنے کاناں نالے بات سنی ہے تے ایتے آ کے قسم اٹھا کے چلا گیا ہے۔ رب العالمین نے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وحی دے ذریعے دسیا ہے کیونکہ میرے پیارے محبوب علیہ السلام اونی دیر دین دے بارے گفتگو نہیں فرماندے جنی دیر میرا رب وحی نہ نازل کر دے وے۔ فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی اللہ پاک نے ضابطہ دستور قانون بنا دیتا ہے آسمان تو جبریل آئے گا تے میرا محبوب دین دے بارے گفتگو کرے گا۔ اللہ میرے رب نے جبریل نو نازل فرمایا ہے اللہ فرماندے نے اے میرے لاڈ پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی زید بن ارقم سچ کہہ رہا ہے جڑی بات زید بن ارقم دی عمر بن خطاب دے ذریعے تو اڈے تک پہنچی ہے فرمایا اے بات حق سچ یقولون لئن رجعنا الی المدینہ لیخرجن الاعز منها الاذل وللہ العزت ولرسولہ وللمؤمنین ولکن المنافقین لا یعلمون۔ اللہ پاک نے فرمایا اے میرے لاڈ پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اس بدبخت نے بات کہی ہے لئن رجعنا الی المدینہ انہاں نو مدینے دی طرف لوٹ لین دیو اسی عزت والے نزلیلا نو مدینے او نکال دیواں گے نعوذ باللہ تے اللہ فرماندے نے میرے محبوب جی وَلِلَّهِ الْعِزَّةُ عزت اللہ واسطے وے عزت اللہ واسطے وے عزتاں دا مالک میں والی رسول
تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام تسی بھی عزت دار ہو اللہ نو منن والے اللہ دی ذات تے اللہ دے پاک پیغمبر اور فرمایا وَلِلْمُؤْمِنِينَ فرمایا اللہ بھی پیارے پیغمبر بھی تے مومنین کون نے عزت دار عزت والے نے انہاں نو کوئی بے عزت کر سکدا نہیں کر سکدا فرمایا جیڑا اللہ نو منن والا پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو منن والا ہے فرمایا وہ سارے عزت دار نے عزتاں والے شاناں والے توقیراں والے نے فرمایا انہاں نو کوئی بھی بے عزت نہیں کر سکدا ہے میرے معزز سامعین پتہ چلے آئے کہ عزتاں دا مالک کون ہے اللہ تو علاوہ کوئی عزت دے سکدا نہیں دے سکدا ہے اور یہ بھی پتا چلے آئے کہ مال نال عزت نہیں ملدی کوٹھیاں نال عزت نہیں ملدی نوکراں چاکراں نال عزت نہیں ملدی بڑیاں بڑیاں لمیاں گڈیاں رکھن دے اندر عزت نہیں ملدی اللہ وزارتاں مشارتاں حاصل کرن نال عزت نہیں ملدی عزت اوے جڑا میری رب عطا کرے رب العالمین عطا کرے اللہ اللہ اور پھر میرے رب نے اس عزت نو حاصل کرنے واسطے کچھ اسلوب رکھے نے کچھ طریقے رکھے نے کچھ قانون اور دستور میرے رب نے رکھے نے اے کم کرو گے میں عزتاں دا مالک بنا دیاں گا اے کرو گے میں زمین دیاں پستیاں تو اٹھا کے آسمانہ دیاں بلندیاں تے پہنچا دیاں گا میرے معزز سامعین اور معزز سامعات اونا اسلوبہ وچوں ایک اسلوب ہے فرمایا جڑا بندہ قرآن نال یاری لا لیندا ہے کدے نال فرمایا قرآن نال جیڑا بندہ یاری لگا لیندا دوستی لگا لیندا ہے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقوام ویضع به آخرین فرمایا جڑا بندہ قرآن نال دوستی لگا لیندا ہے قرآن نال محبتاں پا لیندا ہے قرآن نال یاریاں لگا لیندا ہے اللہ پاک انہاں نو عزتاں دا مالک بنا دیندا ہے زمین دیاں پستیاں جو اٹھا کے میرا رب آسماناں دیاں بلندیاں تے پہنچا دیندا ہے تے جڑا بندہ قرآن نو پسے پشت ڈال دیندا ہے قرآن نو بھول جاندا ہے قرآن دے دستور قانون اسلوب نو بھول جاندا ہے اپنیاں مرضیاں چلاندا ہے میرے رب فرماندے نے او اگر آسمان تے پہنچے ہون میں انہاں نو نیچے گرا دینا وا میں انہاں نو پستیاں دا مالک بنا دینا وا اللہ اللہ اس واسطے میرے معزز سامعین قرآن جیسی نعمت قرآن جیسا انعام ایدے نال پیار پا لائے ایدے نال محبتہ پا لائے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے قرآن نال آپ بھی پیار پایا ہے میرے پیغمبر دے یاراں نے بھی پیار پایا ہے محبتاں پائیاں الفتاں پائیاں ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے پیارے ابو بکر نے اپنے گھر دے اندر گھر دے ایک کونے تے بازار دی طرف نے ایک چھوٹی جی مسجد بنائی جتھے آپ نفل نوافل بھی پڑھ دے تے اس مقام تے میرے پیارے ابو بکر قرآن دیا تلاوتاں بھی کر دے قرآن پڑھ دے تے بلند آواز نال پڑھ دے اور
مکے دے جڑے کافر نے نوجوان لڑکے اور انہاں دیاں عورتاں میرے پیارے ابو بکر دا قرآن سن دے تے مکے والے جڑے نا مکے والے انہاں سیدنا ابو بکر نو ستایا تے آپ نے ہجرت کر لئی سامان بنیا تے ٹر پے تے رستے دے اندر مکے والے آندا ایک سردار ہے ابن دغنا اے مل جاندا ہے تے اے آندا ابو بکر کدھر جا رہے ہیں آندے نے اے ابن دغنا تیری قوم والے مینوں ستاندے نے اس واسطے میں علاقہ بدر ہون لگا وا ہجرتاں کرن لگا وا ابن دغنا کہن لگا ابو بکر تو بے سہارا دا سہارا ہے تو یتیماں دے سر تے ہاتھ رکھن والا ہے بیوہ عورتاں دے سر تے ہاتھ رکھن والا ہے تو صلہ رحمی کرن والا ہے تیرے جیسا مکہ چھڑ کے جا سکدا نہیں جا سکدا اے ابو بکر جا میں تینوں اپنی پناہ دینا وا تے چل مکے میرے نال واپس آپ دے کہن تے آ گئے جدو آئے نا تے چند دن گزرے تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے پھر اسے انداز نالی قرآن پڑھنا شروع کر دیتا مکے والیاں اے جناب شکایت کی ابن دغنا نو ابن دغنا تیرے کہنتے اسی اپنے ہاتھ نو روکیا ابو بکر تے دوبارہ اسے انداز تے آگے ہے اسے اسلوب تے آگے آئے قرآن بلند پڑھ دے ساڑیاں عورتاں ساڑے بچیاں دے عقیدے خراب کردہ ہے اللہ اللہ ابن دغنا میرے پیارے ابو بکر کھلایا کہن لگا ابو بکر ویکھنا میں تینوں پناہ دیتی ہے تے تو اپنا قرآن جیڑا پڑھنا انہوں پست کر لے انہوں آہستہ پڑھ لیا کر آپ فرماندے نے میں آہستہ پڑھا مینوں مزہ ہی نہیں آؤندا اللہ اللہ تے ابن دغنا کہن لگا یار میری عزت دا ہی خیال کر لے تے میرے پیارے ابو بکر فرماندے نے او ابن دغنا ایک گل لینا ہے تے جا چک لے اپنی پناہ لے جا مینوں اپنے رب دی پناہ کافی ہے مینوں اپنے رب دی پناہ کافی ہے لے جا اپنی پناہ ایسے صحابہ کرام دا پیار ہے قرآن نال محبتاں نے قرآن نال انہاں اے نہیں ویکھیا قرآن پڑھاں گے مصیبت آئے گی امتحان آئے گا میرے پیغمبر دے یاراں نے قرآن نال یاری لگائی ہے اور جدو بندہ پھر یاری لگاندے خلوص نیت نال قرآن پڑھ دے تے میرا رب آسمانہ تو اپنی رحمت والے فرشتے بھی نازل کر دیندا ہے یارو کیسا قسمت والا بندہ ہوئے گا جڑا قرآن پڑھدا ہوئے گا تے آسمان تو دے واسطے اللہ دی رحمت دے فرشتے قرآن سنن آ رہے ہیں سیدنا اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ قرآن پڑھ رہے نے قرآن پڑھ دیاں جناب انہاں دے کول انہاں دا گھوڑا بجا ہویا ہے انہیں بدکنا شروع کر دیتا ہے اللہ اللہ تے نال آپ دا بیٹا لیٹیا ہے تے قرآن پڑھ دے جا رہے نے جویں قرآن پڑھ دے نے اس گھوڑے نے زیادہ نچنا ٹپنا شروع کر دیتا ہے آپ نے قرآن نو بند کیتا انہیں بھی جناب سکون اختیار کر لیا ہے تے سیدنا اسید بن حضیر اگے پیچھے سجے کھبے ویندے نے کوئی شے نظر نہیں آندی تے تھوڑی دیر وقفہ کر کے نا پھر قرآن کھول لیندے ساڈے ورگا ہوندا سو جاندا پے جاندا
गफलत कर लेंदा लेकिन सुकून नहीं आ रहा, फिर कुरान खोल लिया, कुरान पढ़ना शुरू किया। थोड़ी देर गुजरी, इन घोड़े ने फिर नचना टपना शुरू कर दिता। सैयदना उसैद बिन हुज़ैर नू खतरा कि कोल मेरा बेटा लेटे है, इनू किते तकलीफ ना पहुंचा देवे। मेरे प्यारे उसैद बिन हुज़ैर रजी अल्लाह तआला अन्हु ने फिर कुरान बंद कीता ना, अल्लाह अल्लाह ते सज्जे खब्बे अगे पिछे वेंदे ने, कोई शय नजर नहीं आंदी। परेशान भी ने, पता नहीं कुरान पढ़ना वा इनू की हुंदा, क्यों नचदा टपदा है। कुरान जनाब बंद कर देने, तीसरी मरतबा फिर कुरान खोल देने, अल्लाह अल्लाह घोड़े दा फिर वो अंदाज है। ते मेरे प्यारे उसैद बिन हुज़ैर रजी अल्लाह तआला अन्हु, रात काफी बीत चुकी है, तुलुए फजर होम दे करीब है, ए अंदाज और तरीका है। मेरे प्यारे उसैद बिन हुज़ैर रजी अल्लाह तआला अन्हु कुरान दी तिलावत बंद कर देने, उधरों मसनद नबवी चो आवाज आउंदी है, अल्लाहु अकबर अल्लाहु अकबर, अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह, अशहदु अन्न मुहम्मदर रसूलुल्लाह, हय्या अलस सलाह हय्या अलल फलाह। मसनद नबवी दे विचों आवाज गूंजी ते मेरे प्यारे हुसैन मस्जिद की तरफ चल पैंदे। ते साडा की हाल है, असी जनाब सारी रात मोबाइल दे ते आने, नेट दे ते आने, ते जदों फजर दा टाइम होया उदों लेफ लै लिया जनाब, पै गए हैं। ते सहाबा दा साडा प्यार है नेट नाल, मोबाइल नाल, ते उन्हां दा प्यार कुरान नाल है। अल्लाह सानू भी कुरान नाल प्यार पान दी तौफीक अता। जदों प्यार पै जाएगा ना, फिर पढ़न तो बगैर सुकून आएगा है, चैन आएगा नहीं आएगा। ते मस्जिद दे अंदर पहुंचे, नमाज़े फजर मेरे महबूब नाल अदा की थी, ते नमाज तो बाद सारा माजरा सारा वाकया महबूब दे सामने रखिया। ते मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने, ए उसैद बिन हुज़ैर रज़ी अल्लाह तआला अन्हु जदों तो कुरान पढ़दा से, उदों अल्लाह दी रहमत दे फरिश्ते आसमान तो नाज़िल हुंदे सन। इस तो पहले ना सैयदना उसैद बिन हुज़ैर ने एक नज़ारा वेखिया, जदों आखिरी मरतबा तिलावत बंद की ना, ते अचानक नजर आसमान वाल गईया, एक कंदीलां दा जम कठा आसमानां नू उठदा जा रहा है। फरमाया हजूर ए मंजर मैं वेखिया, ते मेरे आका फरमांदे ने, ए उसैद बिन हुज़ैर एक कंदीला और इस रोशनी दा जिहड़ा जम कठा सी ना, ये जड़ा आसमानां नू उठ रहा सी, ये अल्लाह दी रहमत वाले फरिश्ते सन। तू कुरान पढ़दा रहिंदा, फजर हो जांदी, लोग अपनियां अखां नाल इन्हां रहमत वाले फरिश्तियां दा नज़ारा कर लेंदे। ऐवे प्यार, और मेरे महबूब ने कुरान पढ़ने वाले अनु कैसी इज्जत अता फरमाई। किसे गज़वे दे अंदर, किसे जंग दे अंदर सहाबा इकराम शहीद हो जाते, मेरे महबूब ने आर्डर जारी कर दिता है, सब तो पहले उन सहाबा इकराम को दफनाया जाए, उन्होंने लाहद दे अंदर उतारिया जाए जिन्होंने सब तो ज्यादा कुरान याद, जिन्होंने सब तो ज्यादा
قرآن یاد قرآن سانو سارے معاشرے دیاں خبراں آندیاں نے، او محلے دی خبر، او محلے دی خبر نہیں آندا تے قرآن نہیں آندا، او یار قرآن پڑھ لے۔ او قاری صاحب کی کریے، زبان موٹی ہو گئی ہے، کی ہو گئی ہے، کی ہوئی ہے، موٹی ہو گئی ہے، اللہ انہوں بریک فرمائے۔ لیکن ویکھ لو یہ موٹی زبان دا بھی اللہ نو پتا سی کہ بندے آکھنا زبان موٹی ہو گئی ہے، تے میرے محبوب نے فرمایا جڑا بندہ اس موٹی زبان دے نال محنت کرے گا، کی کرے گا، محنت کرے گا، اللہ پاک اس بندے نو ڈبل ثواب عطا کرن گے، ایک محنت کرن دا تے ایک قرآن پڑھن دا۔ فرمایا جتھے ایک حرف پڑھیا 10 نیکیاں ملن گیاں 20 لبن دیاں، تے پھر ایس مہینے دے اندر اللہ اکبر یار صحابہ کرام دا پیار، میرے آقا نا فجر تو بعد ایک دن فرماندے نے میرے صحابہ جڑا بندہ ہے بطحان نامی مقام تے جائے تے اتھوں انہوں سرخ اونٹنی ملے، کی سرخ اونٹنی جان دے ہو، اے عرب دی سواری ہے، ایتھے تے ان پراڈو تے لینڈ کروزر تے او ایک کی او چونر نکلی ہے، فارچونر کی آندے نے، سانو تے انہاں سواریاں دا پتہ ہے، لیکن عرب دے اندر سب تو بہترین، سب تو اعلیٰ، سب تو افضل سواری سرخ سواری ہے، سرخ اونٹ یا اونٹنی۔ میرے محبوب فرماندے نے جڑا بطحان نامی مقام تے جائے انہوں سرخ اونٹنی ملے، صحابہ نے اللہ دے رسول ایدے نالو ود اور کی شے چاہی دی، میرے محبوب نے فرمایا اتھے جانا نہیں پوے گا، جڑا بندہ فجر تو بعد قرآن دی ایک آیت بعد ترجمہ سمجھ کے پڑھے گا، اللہ اس بندے نو سرخ اونٹنی جتنا ثواب اجر ادا کرے گا، جانا نہیں ٹر کے۔ فرمایا جتھے نماز پڑھیے جتھے بیٹھا ہے قرآن پڑھ، ایک آیت پڑھ انہوں سمجھ کے پڑھ۔ فرمایا صحابہ تے پھر لالچی سن، کیوں ہی کدے لالچی سن، تے اسی مال ایتھے اعلان ہو جائے نا کہ فجر تو بعد جناب کھروڑیا نال ناشتہ ہوئے گا، ایتھے جگہ نہیں لبنی، اللہ تے صحابہ کرام حضور جڑا دو ایتاں سمجھ کے پڑھے گا، میرے آقا فرماندے نے اللہ پاک انہوں 2 اونٹنیاں دا ثواب عطا کرن گے، پھر صحابہ دے نے حضور جڑا 3 فرمایا انہوں 3 دا اجر تے اللہ بدلہ عطا کرے گا۔ میرے آقا فرماندے نے دے خزانے اچ تھوڑ کوئی نہیں، تو لین والا بن، تو لین والا بن، او دے خزانے اچ تھوڑ، او دے خزانے اچ تھوڑ نہیں ہوتے بہانے لبدا ہے۔ اللہ لو آخری بات آئے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں صحابہ نال انہاں اپنے یاراں نال پیار پایا جنہ قرآن نال پیار پایا ہے۔ ایک صحابی میرے آقا دا فوت ہو جاندا ہے، میرے محبوب علیہ السلام دا جنازہ پڑھان دینے، انیاں دعاواں میرے محبوب نے پڑھیاں، انیاں دعاواں کیتیاں، میرے محبوب نے رو رو کے جنازہ پڑھایا ہے، صحابہ دینے سورج غروب ہو جاندہ ہے، میرے محبوب نے انیاں دعاواں صحابی واسطے کیتیاں، کنہ کو میرے محبوب نو پیار ہوئے گا، اللہ تے میرے آقا علیہ السلام نے جنازہ پڑھام تو بعد نہ اس صحابی نو اپنے ہتھاں دے نال لحد دے اندر اتارے آئے، اے او ہاتھ نے جنہ ہتھاں نو میرا رب اعلان کر رہا ہے، وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَى۔
کتے اللہ کہہ رہے ہیں یداللہ فوق ایدیہم، میرے محبوب علیہ السلام دیاں صفات، میرے محبوب علیہ السلام دیاں خصلتاں اللہ اعلان کر رہا ہے۔ کتے فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین، کتے اللہ کرنے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ جتے اللہ کرنے امنا آتویناک الکوثر فصل لربک ونہر ان شانیک هو الابتر، کہتے میرے اللہ کرنے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک، میرے رب نے گل مکتی مکا دیتی ہے۔ فرمایا اللہ امرو کا اے میرے محبوبہ میں رب نو تیری عمر دی قسم ہے، عمر کا دی عمر دی قسم ہے۔ اوے انسان بچہ ہوئے نا تے کئی کمیاں کوتاہیاں کر جاندہ ہے، غلطیاں کر جاندہ ہے، لیکن میرے رب نے میرے محبوب دے بارے فرمایا اللہ امرو کا اے میرے محبوبہ میں رب نو تیرے بچپن دیاں قسماں، تیرے لڑکپن دیاں قسماں، تیری جوانی دیاں قسماں، تیرے بڑھاپے دیاں قسماں، اللہ اے صحابی نو میرے محبوب نے اپنے ہاتھاں مبارکاں دے نال لاہ دے اندر اتاریا، مٹی ڈال کے نا میرے محبوب نے پھر ہاتھ چک لائے تے میرے محبوب علیہ السلام فرمان دینے رحمک اللہ صحابان دینے حضور اس مقام تے بھی دعا کرن لگے رو رہے ہیں، اور یہ بات یاد رکھو میرے محبوب دی ہے دعا اج بھی جڑا بندہ قرآن نال پیار پائے گا، قرآن نال محبتہ پائے گا، قرآن دی کثرت نال تلاوت کرے گا، اج وہ بھی بندہ اس دعا دا مستحق ہے۔ میرے محبوب نے فرمایا رحمک اللہ ان گندا لأواغن کانت اللہ ان للقرآن، اے میرے اللہ اس میرے صحابی تے اپنے بندے تے رحم فرما، کیونکہ تیرا کثرت نال قرآن پڑھن والا سی، کی پڑھن والا سی؟ قرآن پڑھن والا سی۔ اللہ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی قرآن نال پیار پان والے نال پیار پایا، پھر صحابہ اکرام نے بھی انہاں لوگاں نال پیار پایا۔ ایک غلام نو نہ ایک اپنے ساتھی نو سیدنا عمر رضی اللہ تعالی عنہ نے اپنی جگہ تے قائم مقام بنایا تے جناب والا اعتراض کرنے والے نے اعتراض کیتا اے عمر سخ آزاد کردہ غلام نو تو قائم مقام اپنی جگہ تے جناب امیر بنا دیتا ہے۔ اللہ میرے پیارے عمر رضی اللہ تعالیٰ نو فرمان دینے او کی گلاں کر دے ہوئے، میرے محبوب علیہ السلام دے اس یار نے کی جواب دیتا ہے، فرمایا انہو قارئ لکتاب اللہ، اوے
اعتراض کرنے والے سوال کرنے والے تینوں پتہ نہیں اللہ دا قرآن پڑھنے والا ہے، اللہ دے قرآن دیاں تلاوتاں کرنے والا ہے۔ اور میرے محبوب علیہ السلام نے فرمایا ہے، میرے آقا فرماندے نے من شغلہ القرآن، اوے اے عمل عزت حاصل کرنے والا، فرمایا من شغلہ القرآن عن ذکری و مسالتی اوتیہ افضل ما اوتی السائل۔ فرمایا متفق علی روایت صحیح بخاری اور مسلم دے اندر، فرمایا جڑا بندہ قرآن نو اپنا شغل بنا لیندا ہے، کی بنا لیندا ہے؟ اور پنجابی دا شغل نہیں، عربی دا شغل ہے، جڑا فرمایا شغل بنا لیندا قرآن نو، یعنی اپنا کاروبار ہی بنا لیندا ہے۔ فجر قرآن، زور قرآن، عصر قرآن، مغرب قرآن، عشاء قرآن، رات نو قرآن قرآن چل دیاں پھر دیاں قرآن، فرمایا قرآن قرآن ہی پڑھدا جا رہا ہے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا اے دے دل دے اندر، اے دے سینے دے اندر اینیاں خواہشاں نے، خواہشاں جڑیاں نے او جناب والا میانہ روی والیاں ہون، یعنی اللہ شریعت دے خلاف نہ ہون، اچھیاں ہون۔ فرمایا اے دے دل دے اندر خواہشاں بہت زیادہ نے، میں اللہ کولو اے وی منگا میں اے وی دعا اللہ دے سامنے رکھا اے وی دعا رکھا۔ فرمایا اے دے سینے دے اندر ہی نے، زبان تے نہیں لے آیا ہے، لیکن قرآن کسرت نال پڑھ دے۔ میرے محبوب نے فرمایا اے دی زبان تے کوئی بات نہیں آندی، میرا رب قرآن پڑھن دی وجہ تو اے دے سارے مسئلے ہی حل کر دیندا ہے۔ لیکن قرآن خلوص نیت نال پڑھیا جائے، جتھے بیٹھا ہے نا قرآن پڑھ رہا ہے، او دا جسم تے حاضر ہے ہی ہے، او دا دماغ بھی اوتھے ہوئے، دماغ بھی ان الفاظ تے ہوئے، اے نہیں قرآن ایتھے پڑھن دیا تے دماغ بازار وچ پہنچے ہے۔ خلوص نیت نال قرآن پڑھ دے تے اللہ دے سارے مسئلے حل کر دیندا ہے۔ اے تھوڑی عزت فرمایا آنا قرآن نال پیار پائے، میرا رب تیریاں عزتاں کرے گا، تو بات زبان تے نہیں لے آندی، میرا رب تیری بات نو من کے فرمایا تیریاں خواہشاں نو پوریاں کر رہا ہے۔ آؤ نا ایک اور حدیث سن لو، میرے محبوب نے فرمایا جیڑا بندہ کسرت دے نال درود پاک پڑھ دے، کی پڑھ دے؟ اللہ درود پڑھ دے، کی پڑھ دے؟ درود ابراہیمی